جہنم والے پاسے مرد کے عورتاں بے حیائی عام دی اللہ دے گھر ویران لاتے نا اللہ دے گھر خالی لاتے نا ویسیار آباد نا چوک آباد نا چوڑے آباد نا اللہ فرمے دے ظالما میں دنیا دے کردے کو چوک رہے آباد کرمت نہ دے جاوا دنیا دے میں اللہ دے گھر کو آباد کریا میں اللہ تیری قبر بھی آباد کر چھوڑا جنت تاج خواب تو جنت نصیب کر چھوڑا ہر بندہ دنیا دی دوڑ دے اندر لگا پہ ہر بندہ پیسے دی دوڑ دے اندر لگا پہ ہر بندہ دیکھو اکثریت بندے دی بے حیائی والے پاسے فحاشی والے پاسے عریانی والے پاسے گناہ والے پاسے مسجد دا پتہ کہانی نماز دا پتہ کہانی ابے دی قدر دا پتہ کہانی اماں دی قدر دا پتہ کہانی ہم شاید حقوق دا پتہ کہانی چٹی داڑھی والے دی قدر دا پتہ کہانی آج دیکھو ہر بندہ اپنی دے اندر لگا پہ بس دنیا ہوئے پیسہ ہوئے مال ہوئے اللہ فرمیندے اے اگر جرا دنیا مال حرام دی کمم دا پئی تے ٹھگی ٹوری آلی فرمایا کہ دنیا دے آرام بڑے دا پئی جرے ویلے جہنم دی خالی ہوا لگ سے اے سارے دنیا دے عیش و عشرت کو بھول ویسے یہ بندے کو جہنم دا چکر لوے سن جہنم نہیں جہنم دے اندر نہیں جہنم کو نپارو چکر لواتے حدیث پاک دے اندر ہم دے جو اللہ گھنم سن اللہ سہیں کول تے پہلے تے اللہ یہ کو پوچھا دسا دنیا دے ہوتے کیویں گزارتے آیا ہمیں اللہ سے یہاں سارے دنیا دے ہوتے سکھ دے حالات سکھ دے اندر زندگی گزارتے آیا ہمیں اللہ فرمے دے ہون دسا دنیا دے اندر کیویں زندگی گزارتے ہیں حدیث پاک دے اندر ہم دے اکے سے اللہ سیاں سارے دنیا دے فرمایا عیش و آرام سکھ ایک جہنم دے جھونکے دے ہوا دے نال بھول گئے نا اللہ دے سامنا جانے دنیا دے اندر اگر تے دکھ ملے نا جرے ویلے جنت دے اندر چلا ویسے دنیا دے سارے دکھ بول ویسے نا اگر دنیا دے اندر سکھ ہوئے تے جہنم دے اندر چلا گیا اللہ دی نافرمانی دی وجہ کر دے دنیا دے سارے سکھ فرمایا بول ویسے نا جہنم دا بانر بڑا کراؤ سے جہنم دا کتا بڑا کراؤ سے جہنم دے اندر ہوک دا سوک دا بتاؤ سے اللہ پڑھنے سے جوانی بیتی ہم جوانی برباد کرتے آیا ہوئے عمر بیتی ہم برباد کرتے آیا ہوئے قدم بیتی ہم زنار پاسے چل دے آنا فرمایا قدم تیتا ہوئے گھاڑی بیتا ہوئے ہر قدم دوتے رام تیتے برد تیری چھال وسا چھوڑے سا اللہ اکبر کبیرہ فرمایا سکھ ہوئے دے بامیں دکھ ہوئے بندے دا ایمان پکا ہوئے کیا ہوئے ایمان تے پکا رہے بنے ہون تا ہی میں پتہ نہیں لگدا اور ٹکے ٹکے دے بھی جو بندہ بھی کیا کھڑا ہوں دے اللہ اکبر کبیرہ علماء کرام نے لکھے فرمایا بندہ سفر کا کریں گا سفر کریں گے جنگلیں تے پہاڑیں دے اندر پہنچ گئے جنگلیں تے پہاڑیں دے اندر دل گئے جنگلیں تے پہاڑیں دا سفرہ دور دراز دا سفر کریں گے جنگلیں تے پہاڑیں دے اندر پہنچے تھکا ٹوٹا کئی دیواریں دا روٹی نہیں ملی پانی نہیں ملیا چل دیا یہ دور دراز توری ٹیڑیے کے چرمائے بکرہ ترندہ ودے پہاڑیں دے اندر بکریاں کی دی ودے ہمیں نٹے سی چل دیا چروائے دے کون پہنچ گئے چروائے کو کن لگے یار سنا میں کافی دیوارہ دا سفر کرے نبیاں بھوکا کے ترسا میرے کر ایک بکری دے میں دا کھیر دو تے پی جنا کھیر استعمال کرا میری تریمی لگ سے میری بکر لگ سے کچھ نہ کو سہارا ملنے سے ایک بکرے نہ چروا عام بندہ نہ آت بکرے نہ چروا لیکن سینے میں چلو قرآن دا نوری رکھی ودے کلمہ دا نوری رکھی ودے نبی تے اللہ کی محبت بھی رکھی ودے
بکرے دا چرواہ ہے آدھے یار لمبا سفر کرتے آیا ایک بکری دے میں بکری لوہاں چا بکری لوہتے میں کھیر پی کے نہ لمبا سفر ہے نہ روٹی ملیے ہونتا ہوٹلیں دا انتظام ہے سواریاں دا انتظام ہے پرانا دور چلو میں کھیر پی کے نسا میں کو کچھ نہ کچھ سہارا ملنے سے اللہ اکبر کبیرہ یہ چرواہ بکرے دا جنگل دے اندر ودا پہاڑے دے اندر ودا اللہ دی قسم میں مومن پہاڑ دوتے قدم رکھے تے رب دی رحمت واس پندی ہے مومن جنگل وچ قدم رکھے تے رب دی رحمت واس پندی ہے ہن تے کلمے والے وسطی وچ قہر بڑے ودن شہر وچ قہر بڑے ودن پت رب واسطے قہر بڑا ودے دھی اما واسطے قہر بڑے ودے ہمسائے واسطے قہر بڑا ودے ایمان اللہ سوا کوئی ہمسائے دی کئی کو عزت مان جان محفوظ ہے ادو بھی نمازی کا گھر ہے ادو بھی نمازی کا گھر ہے اے بھی کلمہ پڑھ دے اے بھی کلمہ پڑھ دے اے بھی جمعہ نے دماغ تیاری کر سر دے ٹوپی پا نماز جمعہ ادا کرنے واسطے اندے اے بھی فرمایا سر دے پاک پاک خوشبو نماز جمعہ ادا کرنے واسطے اندے لیکن نہ ہمسایہ محفوظ ہے نہ اپنا محفوظ ہے نہ بیگانہ محفوظ ہے اے میرے نبی آمنہ ملا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا بندہ اون وقت تک کامل مومن نہیں تھی سکتا جب تک تیرے ہاتھ تیری زبان کو تیرا ہمسایہ تے مسلمان محفوظ نہ ہوئے تو کامل مومن نہیں اگر تیرے ہاتھ پہ تیری زبان کو تیرا ہمسایہ تے کلمہ والا محفوظ ہے اللہ کے نبی فرماتے ہیں جت قدم رکھے سے میرے رب دی رحمت واسطہ ہے ہاں ہن آپاں سارے میرے بزرگ بیٹھے بڑے بیٹھے آپاں سارے میں تھوڑا جہا اپنے گرے بان دے اندر جھاتی چا پاؤں سارے روزانہ آپاں قبراں دے اندر میں جو مردے دفنے دوں اپنا میت کہندوں کندھا دینوں نماز جمعہ ادا کریں ایمان نہ دسوا ہن لوگ کی میں بڑے ودن لوگ کی میں بڑے ودن شکل دے انسان تے اندر دے بھیڑے بڑے ودن شکل دا انسان ہے اندر دا درندہ ہے شکل دا انسان ہے اندر دا گمراہ ہے جتو ہاتھ لگے تو ہاتھ لا چلیں گے بننا بننے کا ہاتھ سے بننا بنی اندے گھا کپڑے دا گھا کپڑی اندے دھوم کو ہاتھ لگے دا دھوم گنڈی چاہتے رہنے یہ لکڑی کو ہاتھ لگے دا لکڑی چاہتے رہنے کہ کئی ویلے زمین این چاہ سکتے دے کہ ویلے این چاہ سکتے دے سونے نبی برمے جرا پڑھنے کپڑے دے کہ فرمایا شکل دا انسان ہے فرمایا آدر دا کتا ہے اور شکل دا انسان بنے ہوگے لیکن سور والے آقا موجود ہیں بندرے والے آقا موجود ہیں کتے والے آقا موجود ہیں شکل دے انسان ہے فرمایا شکل و صورت انسان والی ہے لیکن آج پر اجہاد مسلمان کے اندر اجہاد تعاون سور کے کتے بھی ہاتھ باتیں کر دیں وہ اگر میرے آقا سادے اندر آج کا انسان ہوں کو نہیں بدھا بنے انہیں ہے یا کوئی نہ جتا ہاتھ لگے ہاتھ لا چڑھیں دے یا نیسے لا چڑھیں دے جتا وال سیر تے قرآن رکھی کھڑے سیر تے قرآن رکھی کھڑے تھاڑ دار اوہ کرے سے واویلا اوہ کرے سے جرا کوڑا ہو سے اللہ اکبر کبیرہ فرمایا ایک زمانہ ہم سے شکل دے انسان ہو سے دل پھیڑے دی طرح ہو سے خوخار درندے بن چکے آج کلمے پڑھنے والے خوخار درندے بن چکے ہیں آج کلمے پڑھنے والے ایک دوسرے کا پیٹ چاپ کے رہنے آج کلمے پڑھنے والے ایک دوسرے کا خون پہ نوچے آج کلمے پڑھنے والا ایک بیٹ ہوتے فرمایا خون چوسن کا تیار ہے درندگی آ گئی ہے انسانیت میں بھی رہ گئی ہے سونے نبی فرماتے ہیں اگر تو انسان ہوئے تے مومن ہوئے تے ایمان والا ہوئے باویں بکرے دا چروایا بھی کیوں نہ ہوئے جنگل وچ ودا ہوئے جت قدم رکھے سے جنگل وچ بھی رب دی رحمت ہو سے تے پہاڑے دے تے بھی رب دی رحمت ہو سے